بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلاة اج دا عنوان درس بنات رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم، یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دیاں کتنیاں شہزادیاں سن، اس حوالے نال چند چیزاں چند معلومات فراہم کرنی ہے۔ سب نالوں پہلے اے چیز ذہن دے اندر رکھنی ہے، اسلام ادب ہی سکھاندا ہے۔ علماء کرام، اولیاء کاملین، اللہ دے مقربین، انہاں ساری زندگی معاشرے نو ادب ہی سکھایا ہے۔ میرے دادا استاذ ایک سند دے نال اور ایک سند دے نال پردادا استاذ حضور سیدی ابو الفضل سردار احمد المعروف محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ، آپ اپنے شاگرداں دی تربیت وچ حکم فرمایا سی شاگرداں نوں کہ جدن بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد دا تذکرہ کرنا ہے تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑی مذکر اولاد ہے انہاں نوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے شہزادے ہی کہنا ہے۔ اسی طرح جس وقت آپ دی مونس اولاد دا ذکر کرنا ہے، خواتین وچ جڑی آپ دی اولاد آندیاں نے، عورتاں وچ جڑی اولاد ہے انہاں نوں شہزادیاں ہی کہنا ہے۔ آپ فرمایا کہ بیٹے اور بیٹیاں اس واسطے نہیں کہنا کہ ادب دا تقاضا ہے اور عرف عام دا بھی تقاضا ہے کہ جڑا بندہ وقت دا بادشاہ ہوندا ہے او دی بیوی نوں کیا جاندا ہے جی ملکہ، اور او دیاں بیٹیاں نوں کیا جاندا ہے شہزادیاں، اور وہ بیٹیاں نوں کیا جاندہ ہے شہزادے۔ تے حضور محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہوندے سی کہ جڑے اس کائنات دے شہنشاہ نے، بادشاہاں دے بادشاہ نے، میرے اور تواڈے پیارے آقا حضور جانے جانا خاتم النبیین رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ تمام بادشاہاں دے بادشاہ نے، تے پھر جڑی آپ دی اولاد ہے تے آپ دی اولاد وچ جڑیاں مونس حصہ ہے اس نوں شہزادیاں کیا جائے گا، اور آپ دے جڑے مذکر اولاد وچ آندے نے انہاں نوں شہزادے کیا جائے گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیاں کل شہزادیاں کتنیاں سن؟ 4۔ کتنیاں سن؟ 4۔ پہلی شہزادی دا نام حضور سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، دوسری شہزادی دا نام حضور سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ،
تیسری شہزادی دا نام حضور سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور چوتھی شہزادی دا نام ملکہ فردوس بری حضور سیداتنا سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے شہزادے کل سن 3، جنہیں جو 2 شہزادے اور پہلے جڑے 4 شہزادیاں ذکر کر چکے ہیں، اور حضور سیدہ خدیجہ الکبریٰ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا دے بطن اقدس جو پیدا ہوئے سن، حضرت قاسم اور حضرت عبداللہ جنہ دا لقب طیب اور طاہر رضی اللہ عنہما، یہ حضرت اماں خدیجہ الکبریٰ دی اولاد نے، اور حضرت سیدنا ابراہیم رضی اللہ تعالی عنہ یہ حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ دے بطن اقدس جو تولد ہوئے نے۔ کل نبی کریم علیہ السلام دے شہزادے 3 اور شہزادیاں 4۔ یہ ہر بندہ مسلمان نو یاد ہونا چاہیے کہ نبی کریم علیہ السلام دیاں شہزادیاں کتنیاں سن؟ 4، شہزادے سن 3، اور انہاں شہزادیاں دا نام ادب دا تقاضا ہے۔ حضور سیدی و سندی کنزی و ذخری لیومی و غدی، حضور مفتی اعظم ہند مولانا مصطفیٰ رضا بن الشاہ امام احمد رضا فاضل بریلی رحمہم اللہ تعالی علیہ، آپ کو ایک شخص آیا، ایک شخص نو لے کے، اور جڑا شخص نال آیا سی انہیں سوال کیتا کہ نبی کریم علیہ السلام دیاں شہزادیاں دے نام دسو۔ آپ اٹھ کے اندر چلے گئے، اور جڑا شخص نال آئے سی سوال کرن والا، انہیں کیا دیکھا جنا اپنے آپ کو اتنے بڑے عالم کہندے نے تے نبی کریم علیہ السلام دیاں شہزادیاں دے نام بھی نہیں پتہ، اٹھ کے اندر چلے گئے نے۔ تھوڑی دیر بعد آپ واپس آئے، آپ نے آندے ہی اس بندے نو شہزادیاں دے نام ذکر کیتے کہ نبی کریم علیہ السلام دیاں کل شہزادیاں سن 4، تو چوہاں دا نام ذکر کر کے آپ نے فرمایا اے آنے والے شخص جنہیں منو سوال کیتا ہے، مینو نبی کریم علیہ السلام دیاں شہزادیاں دے نام پہلے بھی یاد سن، میں ذکر کیوں نہیں تیرے سامنے کیتے؟ جس وقت تو منو سوال کیتا میرا وضو نہیں قائم سی، تے میرے ادب نے میرے عشق نے ایک گوارا نہیں کیتا کہ انہاں مقدس ہستیاں دا نام میں بغیر وضو تو لواں۔ یعنی ادب دا تقاضا ہے کہ بندہ انہاں ہستیاں نو جتنا پاکیزہ انداز وچ ذکر کرے اتنی رحمت اتر دیئے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا، خطبہ دے اندر میں جڑی آیہ کریمہ تلاوت کیتی ہے سورۃ الاحزاب دی، کہ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے یا ایہا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین، اے غیب دی خبر دینے والے پیغمبر۔ نبی دا معنی ہوتا ہے اے غیب کی خبر دینے والے پیغمبر۔ کل آپ فرما دیو کی چیز کنوں؟ لازواجک اپنیاں پاکیزہ بیویاں نو، اور نبی کریم علیہ السلام دیاں پاکیزہ بیویاں دے والے نال کل میں درس ذکر کر چکے ہاں کہ آپ دیاں کل پاکیزہ بیویاں سن 11۔ وبناتک اور اپنیاں شہزادیاں نو بھی فرما دیو، ونساء المؤمنین اور مومنہ عورتاں نو بھی فرما دیو۔ کی فرمانا ہے؟ یدنین علیہن من جلابیبہن، اگر کسی ضرورت دی وجہ تی انہاں نو گھروں باہر نکلنا پوے تے اے اپنے اوپر ایک مکمل چادر اوڑھ کے چہرے دا حصہ چھپا لیں، با پردہ ہو کے نکلن۔ تے فائدہ کی ہوئے گا با پردہ ہو کے نکلن دا؟ ذالک ادنا ان یعرفنا فلا یؤذین، تاکہ اے پہچان لیاں جان کے اے آزاد خواتین اور با حیا شرم و حیا دا پیکر خواتین نے، انہاں نو پھر کسی قسم دی تکلیف نہ دیتی جائے گی۔ وکان اللہ غفور الرحیم، اللہ تبارک و تعالی بخشنے والا ہے، رحم فرمانے والا بھی۔
اس وچ لفظ استعمال ہویا وبناتی کا، اپنیاں شہزادیاں نو فرما دیو۔ بنات عربی لحاظ نال بنت دی جمع ہے، اور عربی دے اندر قاعدہ اے وے کہ جمع دا اطلاق کم از کم 3 تے بولیا جاندا ہے۔ تے اے آیت بھی دسدی ہے کہ نبی کریم علیہ السلام دی ایک شہزادی نہیں سن بلکہ زیادہ شہزادیاں سن۔ تے پھر سیرت دا مطالعہ کیتا تے پتہ چلیا نبی کریم علیہ السلام دیاں کل 4 شہزادیاں سن۔ جڑے لوگ نبی کریم علیہ السلام دی صرف ایک شہزادی نو تسلیم کردے نے، 3 دا انکار کردے نے، انہاں نو سوچنا چاہیے وے کہ اسی کتنی وڈی تہمت لگا رہے ہاں۔ ایک بندے دیاں بیٹیاں ہون، معاشرے چ پتہ ہوے جی دیاں 2 یا 3 یا 4 بیٹیاں نے، تے کہہ دیتا جائے جی ایدی تے دھی صرف ایک کے، تے دا مطلب ہے جڑیاں دوجیاں نے انہاں تے پھر تساں الزام لایا، تہمت لائی ہے کہ او انہاں دی دھی نہیں، او کسے ہور دیاں نے۔ تے نبی کریم علیہ السلام خود پاکیزہ ترین نفس نے، آپ دیاں تمام ازواج ہر لحاظ نال پاکیزہ ترین نے، تے جڑے بندے پھر ایک دا کہندے نے تے بقایا 3 دا انکار کردے نے، نعوذ باللہ، او نبی کریم علیہ السلام اور آپ دی زوجہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا تے تہمت لگا رہے نے کہ اے آپ دیاں 3 نہیں آنے، کسے ہوری دیاں نے۔ اس واسطے مسلمان نو سمجھنا چاہیے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کل 4 شہزادیاں نے، اور جڑے لوگ کہندے نے جی کہ اگر 4 سن تے مباہلہ دے وقت جڑا عیسائیاں نال نبی کریم علیہ السلام نے مباہلہ کیتا سی تے سیدہ فاطمہ کلیاں نو کیوں لے کے گئے سن، بقایا 3 کتھے سن؟ انہوں نے وڈیاں وڈیریاں نے خود کتاباں چ لکھیا، لیکن تھلڑے مطالعہ نہیں نہ کردے کہ بقایا نو اس واسطے نہیں لے کے جا سکے کہ مباہلہ دا وقت ہویا سی 10 ہجری دے اندر، یہ واقعہ پیش آیا 10 ہجری نو، اور نبی کریم علیہ السلام دیاں تمام شہزادیاں سوائے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا تو او انتقال 10 ہجری تو پہلے ہی کر چکیاں سن۔ جڑا بندہ دنیا تے موجود نہ ہوئے تے او دا پھر تقاضا کرنا او اس وقت موجود کیوں نہیں سی جڑا واقعہ بعد وچ پیش آیا ہوئے۔ اس واسطے اے مسلمان نوجوانوں بچیو، یاد رکھنا ہے کہ نبی کریم علیہ السلام دیاں کل 4 ہی شہزادیاں نے، بقایا 3 مباہلہ دے واقعہ دے وقت اس واسطے موجود نہیں سن کہ وہ اس دنیا تو پہلے ہی پردہ فرما چکیاں سن۔ ہن تھوڑی تھوڑی انہاں دی فضیلت کہ جس وقت حضرت سیدہ آپ دا جس وقت انتقال ہویا تے آپ دے انتقال تے آپ دیاں باقی بہناں حضرت سیدہ ام کلثوم، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہما آپ انتہائی غم زدہ ہویاں، تے باقی مسلمان عورتاں حضرت زینب دی وفات تے اکٹھیاں ہو کے جس طرح عورتاں دا طریقہ چیخو پکار شروع کر دیتی، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس وقت عورتاں نو مخاطب کر کے سختی نال منع کیتا، تے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے عمر ان عورتوں فی الحال کچھ نہ کہے، لیکن جو ہی کہنا ہے میں ہی کہنا ہے۔ نبی کریم علیہ السلام نے ان عورتوں کو مخاطب کر کے فرمایا ایاکن ونعیک الشیاطین، کہ تسی شیاطین دیاں آوازاں کڈن تو بچ جاؤ۔ ثم قال انہ مہما کان من العین ومن القلب فمن اللہ عز وجل ومن الرحمہ، ہاں جڑا تہاڈیاں اکھاں وچوں پریشانی دی وجہ تے آنسو نکل آوے تے اے اللہ دی رحمت دی نشانی ہے۔ البتہ وما کان من الید ومن اللسان فمن الشیطان، جو تسی ہاتھ نال پٹنا ہے، اپنی زبان نال واویلا کرنا ہے، اے شیطان دی طرف میں اے کم نہیں کرنا، صبر کرنا ہے۔ البتہ اکھاں وچوں آنسو آ جانا اے اللہ دی طرف رحمت دی نشانی ہے اور تواڈے دل دی نرمی دا ذریعہ ہے۔ حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ نو خصوصی طور تے غسل حضرت ام المومنین سیدہ سودہ بنت زمعہ، حضرت ام المومنین حضرت ام سلمہ اور حضرت ام ایمن رضی اللہ تعالیٰ عنہن اجمعین انہوں نے دیتا، اور حضرت
زینب رضی اللہ تعالی عنہ آپ نو غسل دینے چ حضرت ام عطیہ انصاریہ بھی موجود سن۔ آپ فرماندیاں نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا جس وقت میری شہزادی نو غسل دے لینا تے مینوں خبر دینی ہے۔ جس وقت انہاں غسل دے دیتا تے آپ فرماندیاں نے فلما فرغنا اذناہ فاعطانا حقہ قال اشعرنها ایاہ تعنی ازارہ۔ جس وقت اسا فارغ ہوئیاں نبی کریم علیہ السلام نو خبر دیتی تے نبی کریم علیہ السلام نے اپنا تیمم مبارک عطا کیتا اور فرمایا کہ اے میری شہزادی نو کفن وچ پہنا دیو۔ اس دے تحت علماء نے پھر ایک مسئلہ لکھیا وے فتح الباری دے اندر امام ابن حجر عسقلانی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے اپنا مبارک تہمد اتار کے اس واسطے عطا کیتا کہ انہوں کفن شامل کرو، اس دے ذریعہ برکت حاصل ہوئے گی۔ کیا فرماندے نے آثار صالحین نے لوگوں دے تبرکات تو برکت حاصل کرنا اے صحابہ کرام علیہم رضوان اور صحابیات رضوان اللہ علیہن اجمعین دا طریقہ وے۔ اور حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا خود انہ دی نماز جنازہ وصلی علیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام نے پڑھائی سی، اور صرف نماز جنازہ نہیں پڑھائی بلکہ نبی کریم علیہ السلام نے حضرت سیدہ زینب نو شہیدہ دا لقب عطا کیتا اور خود انہ دی قبر وچ اتر کے دعا فرمائی سی۔ اسی طرح حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ آپ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ نے جس وقت غزوہ بدر ہویا نبی کریم علیہ السلام خود غزوہ بدر ہی تشریف لے کے سن تے حضرت سیدہ رقیہ بیمار سن انہاں دناں وچ تے نبی کریم علیہ السلام نے حضرت عثمان غنی نو فرمایا اے عثمان تساں غزوہ وچ نہیں جانا، میری شہزادی دی تیمارداری واسطے انہاں دے کول رہنا ہے۔ تے انہاں عرض کیتی یا رسول اللہ کیا مینوں غزوے والے دا پھر اجر ملے گا، جڑے جہاد کرن جان گے مجاہدین دا اجر ملے گا؟ نبی کریم علیہ السلام نے فرمایا اے عثمان اجر بھی ملے گا اور جو انہاں نوں مال غنیمت جو حصہ ملے گا میں تینوں بھی وہ عطا کراں گا۔ یہ نبی کریم علیہ السلام دے مختار کل ہون دی بھی دلیل ہے۔ جس وقت حضرت سیدہ رقیہ دا انتقال ہو گیا اس کے بعد نبی کریم علیہ السلام نے خود حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ دی شادی حضرت عثمان غنی نال کروائی، اور جس وقت انہوں دا بھی انتقال ہو گیا تو نبی کریم علیہ السلام نے فرمایا اے عثمان اگر میریاں 10 شہزادیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح چ دے دیندا۔ المختصر کہ نبی کریم علیہ السلام دیاں کل شہزادیاں کتنیاں نے؟ 4، 3 دا تذکرہ اختصار نال تواڈے سامنے اج کیتا ہے، اور چوتھی حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دا تذکرہ 3 رمضان المبارک دے فجر دے درس دے اندر تفصیلی ہو چکا کیونکہ آپ دا 3 رمضان المبارک یوم وصال سی۔ اس واسطے تمام مسلمانوں نو انہاں مقدس ترین نفوس اور ہستیاں دا ادب و احترام بھی کرنا چاہیے اور انہاں دے سیرت اور کردار نو پڑھ کے اس دے مطابق اپنی زندگی بھی گزارنی چاہیے۔ اللہ تبارک و تعالی سانو نبی کریم علیہ السلام دی تمام اولاد دا ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔